مسہم بنائیے وہ بچ کسے دا لوڑ نہیں چلن دیندے تے جنہیں 6-7 فٹا بندہ بنایا ہے 10 سجدہ کسے اور دا کمیں چلن دے گا پڑھ لو خرے قدوں دا پڑھیا پڑھے لا الہ الا اللہ لا الہ الا اللہ اور میرے آقا چاند ہے لوگو اور صحابہ تارے ہیں میرے آقا چاند ہے لوگو اور صحابہ تارے ہیں ان تاروں میں جگمگ کرتا حبشی رنگ کا کالا ہے ہاں لا نقطے تو خالی یہ لا نقطے تو خالی یہ اللہ نقطے تو خالی یہ اللہ نقطے تو خالی یہ محمد نقطے تو خالی یہ الرسول نقطے تو خالی یہ اللہ نقطے تو خالی ہے یعنی پورے کلمے دے وچ نقطہ کتے بھی نہیں آمدا شاید اللہ پاک دی حکمت وے اللہ پاک دسنا چاہندے نے شریک تے دور دی گل ہے مینوں کلمہ توحید وچ نقطہ بھی وارا نہیں کھاندا ما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فاعلم انہ لا الہ الا اللہ واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات والله يعلم متقلبكم ومثواكم مختصر حمد و صلاۃ تو بعد جو مہینہ اس وقت انگریزی مہینہ چل رہا ہے وہ ہے ماہ اگست اس مہینے دی 14 تاریخ میں ملک پاکستان معرض وجود اندر آیا بیسیوں ہزاروں بلکہ لکھاں قربانیاں تو بعد اے مملکت خدا داد اللہ پاک نے سانوں عطا فرمائی اور جدوں اے ملک نو بنان دی تحریک چل رہی سی بزرگ زیادہ تر اس بات دی چشمدید گواہ نے کہ ادوں یہ نعرہ عام سی کہ پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ محمد رسول اللہ اس کلمے دی بنیاد تے ملک بنیا اور ایسے کلمہ لا الہ الا اللہ دی دعوت واسطے اللہ پاک نے 1.25 لاکھ دے قریب انبیاء مبعوث فرمائے ہر نبی دی اولین دعوت کلمہ لا الہ الا اللہ
محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جدوں اعلان نبوت فرمایا تو آپ نے بھی اسی کلمے تو ابتدا فرمائی اور فرمایا قولوا لا الہ الا اللہ تفلحوا تملک العرب والعجم لا الہ الا اللہ کا عقیدہ اپنا لو کامیابی بھی مل جائے گی اور عرب و عجم کی بادشاہت بھی مل جائے گی۔ مکہ فتح ہوا، نبی پاک خانہ کعبہ بیت اللہ دی دہلیز اندر کھڑے ہو گئے اور آپ نے خانہ کعبہ دی دہلیز کھڑے ہو کے جڑا مکہ فتح ہون تو بعد پہلا خطبہ ارشاد فرمایا۔ آپ نے اس پہلے خطبے دا آغاز بھی اتھوں ہی کیتا، لا الہ الا اللہ۔ آپ دی زندگی دے آخری لمحات نے اپنے اللہ نال ملن دیاں تیاریاں وچ نے آخری آپ دے جڑے اقوال نے انہاں وچوں ایک قول اے بھی ہے کہ لا الہ الا اللہ۔ نبوت دی ابتدا بھی یہی کلمہ، درمیان بھی یہی کلمہ اور آپ دی زندگی دے آخر چ بھی یہی کلمہ، اور یہی کلمہ جیدی بنیاد تے ملک بنیا۔ جے کلمے دا نعرہ نہ ہوندا تے جان کون دیندا؟ لیکن افسوس در افسوس اس کلمے دے نام تو ملک تے بن گیا، جانا دین والیاں جانا تے دے دیتیاں، پر آج جس کلمے دی بنیاد تے ملک بنیا آج اس ملک وچ او کلمہ لاوارث ہو گیا۔ میں ایک ہفت روزہ رسالے اندر پڑھیا تواڈے فیصل آباد دا ایک واقعہ۔ ایک سکول ٹیچر کہندے نے کہ میں بچیاں نوں کلاس وچ پڑھا دیاں، چیک کرن واسطے آکھیا بھی بچیو اے جڑا کلمہ ہے نا لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اے میں سادہ لکھ دیتا بغیر اعراب تو، بغیر زبراں زیراں تو، تے میں اپنی کلاس تے سٹوڈنٹاں نوں آکھیا بچو اے دیاں زبراں زیراں تسی لانیاں، تے کہندے نے پوری کلاس وچوں کسے بچے کولوں کلمے دیاں زبراں زیراں ہی نہیں صحیح لگیاں۔ ہاں ایک بچے نے کلمے دیاں زبراں زیراں صحیح لائیاں تو تعارف ہویا تو بچہ بھی عیسائی سی، مسلمان ہے ہی۔ کلمے دے نام تے بن والے ملک دے وچ اج کلمے دا یہ حال ہویا پیا ہے، نہ کو کلمے دے تقاضے نو جاندا ہے نہ معنی نو جاندا ہے، تے جدو معنی نہیں جاندا تقاضا نہیں جاندا تے عمل کنے کرنا؟ تو اس غرض و غایت دے تحت میں تواڈے سامنے اج دی اس نشست اندر اس کلمے تے گفتگو کرن دا ارادہ بنایا ہے۔ اللہ شرح صدر فرما دے۔ یہ کلمہ دو جزوں کا مرکب ہے، دو جز نے، لا الہ الا اللہ ایک جز محمد الرسول اللہ، دوسرا جز صلی اللہ علیہ وسلم۔ قرآن پاک اندر دوویں جز کٹھے کتے بھی نہیں آئے، الگ الگ ضرور آئے۔
قرآن کریم دے دو مقامات ایسے نے جتھے کلمہ لا الہ الا اللہ ہے، اور ایک مقام ایسا ہے جتھے محمد الرسول اللہ ہے۔ میں وہ مقامات تواڈے سامنے تلاوت کرنا، تسی ذرا توجہ نال سماعت فرمانا۔ اللہ پاک دی بارگاہ اندر دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نوں اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے، فرمایا انہم کانوا اذا قیل لہم لا الہ الا اللہ یستکبرون۔ فرمایا جدو انہاں لوگاں نوں کیا جاندا ہے لا الہ الا اللہ پڑھ لو، لا الہ الا اللہ والا عقیدہ بنا لو، لا الہ الا اللہ دے تقاضیاں نوں پورا کرو، یستکبرون تکبر کر لگ جاندے نے، غرور کر لگ جاندے نے تے کلمے دے عقیدے تے غور نہیں کردے۔ ہے سورہ صافات سورہ نمبر 37 تے آیت نمبر 35۔ ہن دوسرا مقام اللہ دے قرآن دا سورت دا نام سورہ محمد صلی اللہ علیہ وسلم، سورہ نمبر 47 تے آیت نمبر 19۔ اللہ پاک فرماتے نے فَعْلَمْ أَنَّهُ لَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَاسْتَغْفِرْ لِذَنبِكَ وَلِلْمُؤْمِنِينَ وَالْمُؤْمِنَاتِ وَاللَّهُ يَعْلَمُ مُتَقَلَّبَكُمْ وَمَثْوَاكُمْ۔ فرمایا ہے میرے محبوب پیغمبر جان لیجئے، فعلم جان لیجئے، فعلم عقیدہ بنا لیجئے، فعلم اس گل نو اپنے دل اندر بسا لیجئے، فعلم یہ عقیدہ بندے بندے تک پہنچا دیجئے کیڑا لا الہ الا اللہ، اللہ تو علاوہ الہ کوئی نہیں، اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں، اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں، اللہ تو علاوہ بگڑی بنان والا کوئی نہیں، اللہ تو علاوہ لیکھاں چمیکھاں مارن والا کوئی نہیں، اللہ تو علاوہ تریاں ڈبون والا کوئی نہیں، اللہ تو علاوہ ڈبیاں تارن والا کوئی نہیں، اللہ تو علاوہ بیٹے دین والا کوئی نہیں، اللہ تو علاوہ بیٹیاں دین والا کوئی نہیں، اللہ تو علاوہ عزت و ذلت دا مالک کوئی نہیں، داتا بھی اللہ، لجپال بھی اللہ، غریب نواز بھی اللہ، چیمہ نواز بھی اللہ، چٹھا نواز بھی اللہ، دستگیر بھی اللہ، علی کل شیء قدیر بھی اللہ، فعال لما یرید بھی اللہ، علیم بذات الصدور بھی اللہ، کن فیکون دی اتھارٹی دا مالک بھی اللہ، مشرق دا مغرب دا شمال
دا جنوب دا زمین دا آسمان دا ہواواں دا فضاواں دا شفاواں دا جلوت دا خلوت دا ظاہر دا باطن دا اول دا آخر دا نوریاں دا ناریاں دا خاکیاں دا آبیاں دا فلکیاں دا فرشیاں دا زمینیاں دا آسمانیاں دا پہلیاں دا بعد والیاں دا حجراں دا شجراں دا دریاواں دا سمندراں دا مشرق دا مغرب دا نبیاں دا ولیاں دا کتباں دا ابدالاں دا صحابیاں دا وہابیاں دا بریلویاں دا دیوبندیاں دا شیعاں دا پوری کائنات دا داتا ہے بھی اللہ اور اللہ دی قسم ہے بھی کلا فرمایا فَعَلَمَ أَنَّهُ لَا إِلَهَ إِلَّا اللَّهُ محبوبہ اللہ تو علاوہ کوئی الہ نہیں. ایک کلمہ دو جگہ تے آیا ہے. ہن کلمے دا دوسرا جز محمد الرسول اللہ اور ایک یہاں باریک سا نقطہ بھی ذکر کرتا چلوں. یہ جڑا کلمہ ہے نا لا الہ الا اللہ کیڑی سورت اندر آیا ہے؟ سورت دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم تے سورت دا کنہ نمبر ہے 47 تے آیت دا نمبر ہے 19 سن 47 14 اگست تے 19 سن 47. اللہ اللہ توجہ کرنا قدرات دے دی وقار غور کر دے جانا درا. اللہ پاک دے قرآن پاک دا تیسرا مقام کلمے دا دوسرا جو سورہ فتح سورہ نمبر 48 آیت نمبر 19 اللہ پاک آیت نمبر 29 اللہ پاک فرماتے نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. اللہ اللہ میں قربان جاواں ایکو مقام تے آیا ہے دوسرا جز. البتہ حدیث پاک اندر دو میں جز کئی جگہ تے کٹھے آئے نے. البتہ شہادت دا اضافہ موجود ہے. صحیح البخاری کتاب الایمان اندر نبی پاک علیہ السلام دا فرمان ہے. آقا فرماندے نے بنی الاسلام علی خمس اسلام کی بنیاد 5 چیزیں ہیں. پہلی چیز کیڑی ہے؟ شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ. یہ پورا کلمہ ایک جگہ تے آیا ہے. صرف شہادت دا اضافہ ہے. حضرات دی وقار ایتے میں تانوں کلمے دی لوکیشن دس دیتی کتاب سنت دے اندر. ہندر اس گل تے غور کرنا جڑا پورا کلمہ ہے نا اس پورے کلمے وچ نقطہ اللہ پاک نے کتے نہیں لگایا. اے ویکھو ہاں لا نقطے تو خالی ہے الہ نقطے تو خالی ہے الا نقطے تو خالی ہے اللہ نقطے تو خالی ہے محمد نقطے تو خالی ہے الرسول نقطے تو خالی ہے اللہ نقطے تو خالی ہے. یعنی پورے کلمے دے وچ نقطہ کتے بھی نہیں آندا. شاید اللہ پاک دی حکمت وے اللہ پاک دسنا چاہندے نے شریک تے دور دی گل ہے مینوں کلمہ توحید وچ نقطہ بھی وارا نہیں کھاندا. شریک تے دور دی گل ہے میں تے وچ نقطہ بھی نہیں آن دیتا. پورا کلمہ نقطے تو خالی ہے. سبق وے اللہ پاک الہ نے انہاں تو علاوہ کوئی الہ نہیں. محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم رہنما نے انہاں تو علاوہ رہنما کوئی نہیں. اللہ دی ذات ورگی کائنات اندر ذات کوئی نہیں. میرے نبی دی بات ورگی کائنات اندر بات کوئی نہیں ہے.
اللہ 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 ورگی ذات کوئی نہیں، کملی والے دی بات ورگی کسے دی بات کوئی نہیں۔ اللہ ایسا مالک کوئی نہیں ہے جیسا رب تعالی ہے، ایسا مالک کوئی نہیں ہے جیسا رب تعالی ہے، ایسا مالک کوئی نہیں ہے جیسا رب تعالی ہے، ایسا رہبر کوئی نہیں ہے جیسا کملی والا ہے، ایسا رہبر کوئی نہیں ہے جیسا کملی والا ہے۔ اور میرے آقا چاند ہے لوگو اور صحابہ تارے ہیں، میرے آقا چاند ہے لوگو اور صحابہ تارے ہیں، ان تاروں میں جگمگ کرتا حبشی رنگ کا کالا ہے، ان تاروں میں جگمگ کرتا حبشی رنگ کا کالا ہے۔ اللہ اللہ توجہ کرنا، خالق کائنات دا قرآن سنیے، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم فاعلم انہ لا الہ الا اللہ واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات واللہ يعلم متقلبكم ومثواكم۔ اللہ اللہ توجہ کرنا ذرا، ایتھے کلمے دا جتھے جتھے آیا ہے اے میں تنوں دسیا ہے، ہن اس کلمے دی فضیلت تے غور کرنا، ایک کلمہ کنی فضیلت والا ہے، کنے مقام والا ہے، اس کلمے دی عظمت کڈی ہے، غور کرنا ذرا۔ اللہ اللہ توجہ کرنا، حضرات تیزی وقار کلمہ لا الہ الا اللہ امن دی ضمانت ہے، امن دی گارنٹی ہے۔ حدیث پاک اندر آمدہ ہے عن جابر وعن نبی ہریرہ رضی اللہ تعالیٰ عنہما قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام فرماتے ہیں امرت ان نقاتل الناس حتی یقولوا لا الہ الا اللہ فاذا قالوا لا الہ الا اللہ عصموا منی دماءہم واموالہم۔ فرمایا نبی پاک علیہ السلام نے مینوں ہر اس بندے دے خلاف لڑن دا قتال دا حکم دیتا گیا ہے جڑا بندہ اللہ پاک دی توحید دے کلمے نو نہیں مندا بلکہ کلمے دی مخالفت کردا ہے، کلمہ پڑھن والیاں دے خلاف تلوار کڈدا ہے، ایسے بندے دے خلاف مینوں لڑن دا حکم دے دیتا گیا ہے۔ کدوں تک؟ حتی یقولوا لا الہ الا اللہ، حتی کہ وہ پڑھ لین لا الہ الا اللہ، تے جدوں کوئی لا الہ الا اللہ پڑھ لے گا او دا خون بھی محفوظ ہو جائے گا، او دا مال بھی محفوظ ہو جائے گا۔ اللہ پتہ لگا ایک کلمہ امن دی ضمانت ہے۔ ہن دوسری گل تے غور کرنا، ایک کلمہ لا الہ الا اللہ ویر سونیو اے جڑا کلمہ ہے ایک کلمہ امام دی افضل ترین شاخ ہے، افضل ترین درجہ کلمہ۔ حدیث پاک تے غور کیجئے عن نبی ہریرہ
رضی اللہ تعالیٰ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الایمان ست و سبعون او ست او سبعون شعبہ، فرمایا امام دے 60 یا اس تو کچھ زیادہ درجے نے، 70 یا اس تو کچھ زیادہ درجے نے۔ افضلها لا الہ الا اللہ، سب تو افضل ترین درجہ امام دا کیا ہے؟ لا الہ الا اللہ۔ تیسری حدیث غور کرنا، جامع ترمذی دی روایت ہے، نبی پاک فرماندے نے کہ قیامت دا دن ہوئے گا، اللہ پاک دی عدالت اندر ایک بندہ لے آمدہ جائے گا، وہ دے گناہ بھی لے آمدے جان گے، 99 رجسٹر اس بندے دے گناہ ماندے ہونگے، ہر رجسٹر ایڈا ایڈا بڑا ہوئے گا، جتھو تک بندے دی نظر جائے گی اتھو تک وہ دے گناہ دا رجسٹر پریا ہوئے گا، 99 رجسٹر 99 رجسٹر۔ اللہ پاک فرمان گے گناہ والے پلڑے بچ رکھ دے ہونا، گناہ والے پلڑے چ رکھ دیتے جان گے، ظاہر گناہ والا پلڑا پارا ہو کے تھلے آ جائے گا، نیکیاں والا پلڑا ہوڑا ہو کے ہوتا چلا جائے گا۔ اللہ فرمان کے میرے بندے اے سارے گناہ تو کیتے نے، اللہ میں اعتراف کرنا میں باقی سارے گناہ کیتے نے، میں تیرا گناہگار بندہ میں تے غلطیاں کر بیٹھا ہوں۔ اللہ فرمان کے میرے بندے تیری ایک نیکی ساڑھے کھڑ موجود ہے، بندہ کہے گا مولا کریمہ ایڈے ایڈے بڑے گناہ مابدے رجسٹر نے تے ایک نیکی کی کرن لگی ہے۔ اللہ فرمائے گا نانا میرا بندہ ہماری عدالت میں ایک نیکی کا بھی حساب ہوتا ہے، فرشتیاں نو حکم دیتا جائے گا، وہ کاغذ ایک ٹکڑا لے کر کے آنگے، اللہ پاک دے زمدنال وہ نیکیاں والے پلڑے چ رکھیا جائے گا، نیکیاں والے پلڑے چ رکھ دیتا جائے گا، نیکیاں بھاری ہو جان گیاں، گناہ ہوڑے ہو جان گے، بندہ ششدر رہ جائے گا، رہاں رہ جائے گا، اگے بڑھ کے ٹکڑا چک کے بیکھے گا تو جو تے لکھیا ہوئے گا لا الہ الا اللہ، اللہ اللہ اللہ۔ ایک کلمہ ایڈا پاری ہے، ایک کلمہ ایڈا وزنی ہے، پاڑے کلمہ تے ہو مسرور میاں، دل کر لے نور و نور میاں، تیرے ہو جانے سب دکھ دور میاں، پڑھ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، جس پڑھے آئے او ترے جاوے گا، جس پڑھے آئے او ترے جاوے گا، تیرے مرن ویلے کم آوے گا، ہوئے قبر تیری چمکاوے گا، پڑھ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ یہ کلمہ خدا سے ملاتا ہے، یہ کلمہ اللہ سے ملاتا ہے، وحدت کا جام پلاتا ہے، وحدت کا جہاں میں نہیں لوگ کا جانا دیتی ہیں کلمے پیچھے، یہ کلمہ اللہ سے ملاتا ہے، وحدت کا جام پلاتا ہے، سب منگتے ہیں یہ سب منگتے ہیں وہ داتا، پڑھ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ پڑھ لو خرے قدوں دا پڑھے پڑھ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم فاعلم انہ لا الہ الا اللہ
واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات والله يعلم متقلبكم ومثواكم. یہ تو کلمے کی فضیلت ہو گئی. تو میں شارٹ کٹ بیان کیتا ہے یہ تے بڑیاں فضیلتاں نے. حتیٰ کہ ایک حدیث میں یوں آیا فرمایا من کان آخر کلامہ لا الہ الا اللہ دخل الجنہ. جیڑا بندہ مرد وقت اپنی زبان چے کلمے والا عقیدہ لے کے مر گیا جنت اندر جائے گا. اتنی عظمت والا کلمہ ہے. اے تے ہو گئی فضیلت. ہن کلمے دا معنی کی ہے؟ کلمہ دسدا کی ہے؟ یہ کلمے جو ہے کہ اس کا مفہوم کیا ہے؟ اس کا تقاضا کیا ہے؟ آئیے تقاضا سمجھئے. لا الہ الا اللہ ایڈا کا کلمہ ہے. نکا جا جز پہلا تے ایکو گل دسدا ہے. کنیاں گلاں دسدا ہے؟ بولو ایک واری تے بولو. ایک گل دسدا ہے. کیڑی؟ کلمہ دسدا ہے کہ الہ کون ہے. الہ اے دس رہا. کلمہ کی کہندا ہے؟ لا الہ نہیں ہے کوئی الہ الا مگر اللہ، صرف اللہ. الہ کون ہے؟ الہ دا معنی کی؟ الہ دا معنی سمجھی. قرآن پاک اندر لفظ الہ تقریباً 80 باری آیا ہے تے تقریباً اکثر جگہ الہ دا معنی الگ الگ ہے. میں موٹے موٹے تانوں الہ دے 5 معنی گنان لگا ہوں. پہلا معنی کی الہ دا؟ الہ بمعنی معبود. الہ بمعنی الہ کا معنی معبود ہے. کتھے لکھیا ہے؟ ہینج کر کے پہلا پارا جناب ورکے تھل دیاؤ اینڈالے ورکے تے آ جاؤ. اینڈالے ورکے تے قید آن دیئے. حضرت یعقوب علیہ السلام نے اپنے پترانوں اپنے کول بٹھایا ہے. اپنے پترانوں بٹھا کے کہتے ہیں ما تعبدون من بعدی، میرے بعد کس کی عبادت کرو گے؟ اگو سارے کے کہتے ہیں نعبدو الہ کا، ہم عبادت کریں گے آپ کے الہ کی. وَإِلَٰهَ آبائی کا، اور آپ کے آبا و اجداد کے الہ کی. پتہ لگا جدی عبادت کیتی جائے انہوں الہ کہم دینے، جدی عبادت کیتی جائے انہوں الہ کہم دینے. عبادت کنوں کہم دینے؟ عبادت کنوں کہم دینے؟ وَالْعِبَادَتُ فِي اللُّغَةِ مِنَ الظِّلَّةِ. عبادت دا معنی ہے اپنے آپ نو پست کرنا، اپنے آپ نو گراب دینا، اپنے آپ نو نکا کر دینا. سر دیاں والا تو لگ کے پیران دیاں تلویاں تک اپنے وجود نو اپنے مالک دے حوالے کر دینا. اللہ سنیا اکھاں میریاں نے پر اختیار تیرا ہے، کان میرے نے پر حکم تیرا ہے، زبان میری ہے پر حکم تیرا ہے. مولا کریمہ میں تیرا بندہ ماں. سر دیاں والا تو لگ کے پیران دیاں تلویاں تک میرے پورے وجود دا تو مالک ہے. کون مالک ہے؟ سر دیاں والا تو لگ کے پیران دیاں. یہ پورا جسم رب نے بنایا ہے کہ کسی اور نے بنایا ہے؟ کسی نے نہیں. کسی جی طاقت ہی نہیں، کسی دی اینی اوقات ہی نہیں، اینی جگہ ہی کوئی نہیں ہے. کوئی تے سامنے آئے دنیا تے جڑا بندہ ہے دعویٰ کردہ ہے تے کہندہ ہے نہیں جی نہیں، اللہ تو علاوہ بھی کوئی اور بنا سکتا ہے. میں محبت نال انہوں دعوت فکر دینا چاہنا ہوں. ویر جی ایک نکا جا کام کرنا ہے، اپنے سر دا ایک وال پٹ اپنے ہاتھ اندر پھڑ دنیا دے سامنے کھلو کے کر دعویٰ اے میرے سر دا وال اللہ پاک نے نہیں بنایا، اے فلاں ہستی نے بنایا ہے. پھر اپنے وعدے نو سچا کر کے دیکھا، اپنے دعوے نو سچا کر کے دیکھا. تو اپنے دعوے جی کدی سچا نہیں ہو سکتا. چلیں جرا اینج کر آج رات تیرا نو ہے نا، اپنے ناخن تے ہاتھ رکھ دنیا دے سامنے آ کے کہہ اے جڑا میرا ناخن ہے اللہ پاک نے نہیں بنایا، اے تے فلاں کرنی مرنی والے نے بنایا ہے. پھر اپنا دعویٰ سچا کر کے دیکھا. تو اپنا دعویٰ کدی سچا نہیں کر سکتا. چلیں جی بھی رہن اینج کر اے جڑا نیل کٹر نال ناخن
कट लेना है, जिहड़ा कट लेना है कटिया होया नूं अपने हाथ अंदर फड़ ते दुनिया दे सामने खलो के कर दावा ओए लोगो आ जिहड़ा कटिया होया नाखन है ये अल्लाह पाक ने नहीं बनाया, ये फलां बुजुर्ग ने बनाया है। फिर अपना दावा सच्चा करके दिखा, मैनू कसम है पैदा करने वाले रब दी तू अपना दावा कदी सच्चा नहीं कर सकता। सच्चा दावा है वे सिर दियां बालां तो लग के पैरां दियां तलबियां तक तेरे जिस्म दे टुकड़े टुकड़े दर्रे दर्रे खिते खिते गली गली नगर नगर कूचे कूचे तन तन ते मन मन ते जोड़ दा ते अखां दा ते दिल दा ते गुरदियां दा तेरे पूरे वजूद दा मालिक सिर्फ अल्लाह है। वो जदों मालिक अल्लाह है, जदों बनाण वाला अल्लाह है, फिर मन ना सजदे दे लायक भी अल्लाह है, इबादत दे लायक भी अल्लाह है, क्योंकि जिहड़ा बनाण वाला होवे ओही तिस कम दे लायक हुंदा है। ए वेखो ना बंदे कोल सिम जैज दी होवे विच लोड जैज दा ही चलदा है, बंदे कोल सिम टेलीनार दी होवे विच लोड टेलीनार दा ही चलदा है, बंदे कोल सिम सौंग दी होवे विच लोड सौंग दा ही चलदा है। एवें जदों पैदा करन वाला रब दे फिर सजदा भी रब दा ही चलदा है। जिन्ना एडी को सिम बनाईए ओ विच किसे दा लोड नहीं चलण दिंदे ते जिन्ने 6-7 फुटा बंदा बनाया है दसो सजदा किसे होर दा किवें चलण देगा। इलाह का माना माबूद है बस, जब कलमा पढ़ लिया तो फिर सज्जे खब्बे जान दियां कादियां लोड़ा ने पाई जान फिर रब दे दर ते आ गया। इलाह का पहला माना माबूद है ते दूजा इलाह दा दूसरा माना है इलाह बा माना मुश्किल कुशा। इलाह बा माना बोलो इलाह बमाना मुश्किल कुशा ए माना हुण किथे लिखिया है? आओ कुरान पाक दी सूरा यूनुस खोलिए। अल्लाह दा एक नबी है चला गया दरिया विच, दरिया चो चला गया दरिया दी तह विच, दरिया दी तह चो चला गया मछली दे पेट अंदर। दरिया दाम दे राह, दरिया दियां तहवां दाम दे राह, मछली दे पेट दाम दे राह। इन्नियां देरियां विच हुण अल्लाह दा नबी पुकारन लगा है, सद मारन लगा है। असी मुश्किल विच होइए ना सब तो पहले मोबाइल कढने आ, फोन मिलाने आ, नेटवर्क चेक करने आ, उत्थे कोई नेटवर्क चलदा उदों है भी कोई नहीं सन। लेकिन दरिया दियां जदों तेरा नेटवर्क जम्मिया ही नहीं सी, ओ जदों जैद दा नेटवर्क है ही नहीं सी। एक नेटवर्क है सी जिहड़ा मछली दे पेट विच भी काम पिया करदा सी, एक नेटवर्क जिहदा मौजूद है जिहड़ा मछली दे पेट विच भी सिग्नल पूरे पिया देंदा है। हजरत यूनुस पैगंबर मुश्किल विच ने, मुश्किल विच जरूरत है मुश्किल कुशा दी। हुण हजरत यूनुस पैगंबर ने मुश्किल कुशा नूं सद मारी, कुरान दा जिक्र कीता है। अल्लाह पाक फरमांदे ने फरमाया वज़न्नूनी इज़ ज़हबा मुगाज़िबन फ़ज़न्ना अल्लन नक़दिर अलैहि फ़नादा फ़ी ज़ुलुमाति अल्ला इलाहा इल्ला अंता सुबहानका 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 इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। वाह यूनुस पैगंबर मुश्किल कुशा नूं सद मारन दा अंदाज किड्डा प्यारा है। तुसी दुनिया नूं दस्सिया है जिथे कोई कम ना आवे उत्थे मालिक कम आवे, जिथे बड़े बड़े छड़ जान ते बड़े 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 गेड़ा दे जान उत्थे कम आवे ते मुश्किल कुशा कम आवे। मुश्किलों में सदा तू है मुश्किल कुशा अलमदद अलमदद या इला या इला। मुश्किलों में सदा तू है मुश्किल कुशा अलमदद अलमदद या इला या इला। अल्लाह अल्लाह मैं कुर्बान दामा। इला बमाना मुश्किल कुशा हो गया। हुण तीसरा माना इला बमाना मालिक, इला बमाना मालिक मालिक तबारकल्लज़ी बियदिहिल मुल्कु। दूसरे मुकाम ते आख्या फतअल्लाहुल मलिकुल हक़्क़ु ला इलाहा, लफ्ज़ इला आया ला इलाहा मालिकुल हक़्क़
جو پوری کائنات کا تن تنہا بادشاہ ہے، وہ الہ ہے، اسی کو مالک ماننا پڑے گا۔ الہ بمانا مشکل کشا، الہ بمانا مالک، چوتھا مانا الہ بمانا رب، الہ بمانا بولو، الہ بمانا رب، الہ بمانا رب بھی ہے۔ رب کنو کہندے نے پالن والا، پالن والا، پالن والا ہے۔ ویکھو نا کٹھے رل کے بیٹھے نے چند نوجوان، آج کل نوجوان رل کے بیٹھے نے ماما بھیڑ دیاں گالاں کڈ دے ایک دوجے نو ماما بھیڑ دیاں گالاں کڈ دے رل کے بیٹھے نے تے لوکاں دیاں تھیاں دیاں گلاں چھیڑ کے بہ جاندے نے، میں انج کرنا میں انج کرنا، رل کے بہ جاندے نے تے فلماں دیاں سٹوریاں کھول کے بہ جاندے، رل کے بہ جاندے نے تے گندے لطیفے ایک دوسرے نوں سنا، رل کے بہ جاندے نے تے گندیاں گلاں کردے نے۔ اوے جوانو تسی کدے جوان جے میں منہ چکی پھر دے جے، ادھر ویکھو تانوں جوان وکھائیے، اے نوجوان رل کے بیٹھے نے گلاں پہ کردے نے، گلاں ہو رہی نے کی گلاں؟ اللہ اللہ اللہ، نحن نقص علیک نباہم بالحق انکم فتیۃ آمنوا بربہم وزدناہم ھدا وربطنا علی قلوبہم اذ قاموا فقالوا ربنا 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 رب السماوات والارض لن ندعو من دونه لن ندعو من دونه لن ندعو من دونه۔ گڈیاں سونیاں بولیاں رب والیاں دیاں بولیاں، جنہاں دے دل وچ رب دا پیار وڑ جائے انہاں دیاں بولیاں کڈیاں مٹھیاں ہو جاندیاں نے۔ انہاں نوں دنیا نہ غرضی کوئی نہیں، انہوں دنیا دی خوبصورتی نال غرضی کوئی نہیں، اے بازار حسن انہاں دا بگاڑ دا کچھ نہیں، اے جہان رنگ بو انہاں تے سر کردا کوئی نہیں۔ انہاں دیاں رب نہ لگیاں نے تے کہندے نے ربنا، رب ہے جوان نے جوان نے، ربنا رب السماوات والارض لن ندعو من دونه لن ندعو۔ کاش تانوں ترجمہ دووے تسی وی انج تڑپو جویں میں تڑپی جانا۔ لن ندعو من دونه لن ندعو من دو، ہم عدم بالجدم کر چکے ہیں کس بات کا؟ لن ندعو من دونه، اسی بستر تے گھر تے سرداریاں تے راٹھاں سب کچھ چھڑنا ہے۔ لن ندعو من دونه الہ، پھر لایا لن ندعو من دونه الہ لقد قلنا اذا شططا۔ الہ بمانا اللہ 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 اللہ، کیوں بھی ساؤنڈ آلیا سنا پھر ساڑھا ساؤنڈ واد کے نہیں ہے۔ اللہ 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 پاک برکت ہے بابا جی نے، اللہ اللہ توجہ کرنا نہیں، میں بھی نہیں بھی ساؤنڈ بھی ماشاءاللہ ساؤنڈ بھی اچھا ہے، میں پیار نہ رکھا ہے بابا جی ساڑھے لاڈلے بابا جی نے۔ اللہ اللہ توجہ کرنا دراب دے دی وقار، الہ بمانا رب، ہن الہ بمانا ایک جگہ پر اللہ پاک نے لفظ الہ کے 9 معنی بیان کر دیا، 9 صفاتی نام اپنے ذکر کر دیے۔ اللہ فرماتے ہیں هو اللہ الذی لا الہ الا هو الرحمن الا هو الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ عما یشرکون۔ الہ قدوس ہے، الہ جبار ہے، الہ قہار ہے، الہ خالق ہے، الہ مالک ہے، یہ سارے معنی الہ دے بندے نے۔ پتہ لگا جدو بندہ لا الہ الا پڑھ لیندہ ہے پھر بندہ قبراں تے سجدے نہیں کر سکدا، جدو بندہ لا الہ الا پڑھ لیندہ ہے پھر بندہ کسی اور دیگا نو شریعت سمجھ کے مان نہیں سکدا، جدو بندہ لا الہ الا پڑھ لیندہ ہے پھر بندہ حضرت علی دی مشکل کشائی دا نعرہ نہیں لا سکدا، جدو بندہ لا الہ الا پڑھ لیندہ ہے پھر بندہ کسی اور نو غوث اعظم نہیں کہہ سکدا، جدو بندہ لا الہ الا پڑھ لیندہ ہے پھر بندہ اللہ تو علاوہ کسی اور دے کل جا نہیں سکدا، پھر بندہ اقرار کر دے اللہ تو علاوہ کوئی نہیں، میرا سب کچھ میرا مالک ہے، میرا سب کچھ میرا خالق ہے۔ آؤ بیرو کلمہ بھی پڑھیا، کلمہ
تو साडे वड्डियां जानां भी दित्तियां, मुल्क भी बनाया, लेकिन अज साडे मुल्क विच कलमा यतीम हो गया है। अज कलमे वाले मुल्क दे विच कलमा लवारस होया फिरदा है। आओ कलमे दा माना समझिए, आओ कलमे दा तकादा समझिए, आओ कलमे दा मनहज समझिए, आओ कलमे दा कीदा समझिए। कलमे दा कीदा मनहज दस्तूर है वे सारी कट ते सकदा है, पर गैर दे सामने झुक नहीं सकदा। ये है कलमे का तकादा। इथों रख के कोई कटदा ते कट के सुट देवे, पर किसी दे सामने झुक सकदा। आए कलमे दा माना, इत्थे भी सजदा, उत्थे भी सजदा, इधर भी सजदा, उधर भी सजदा, इस दर पे सजदा, उस दर पे सजदा, दर बदर सजदा, ना इधर के रहे ना उधर के ही हम, ना खुदा ही मिला ना विसाले सनद। कलमे दा माना फिर किवें समझ आएगा? जदों कलमा पढ़ लिया फिर मुक गई कहानी के, बस फिर गर्दन लानी ते ला दियो, पर झुकदी किसी अगे होएगी। ये कट सकती है, झुक नहीं सकती। अल्लाह अल्लाह कलमे दा पहला जोजे हुण दसो, दूजा शुरू करा कि ना करा? 12 वज सकदे ने, वज की सकते ने, वजने ही वजने। आपा किहड़ा 12 ठल लैने, वो तो वजने ही है। अल्लाह अल्लाह तवज्जो करना, खदरा तेजी वकार। कलमे दा दूसरा जुज केड़ा है? मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। एक कलमे दा दूसरा जुज है। जदों बंदा ए जुज पढ़ लैंदा है ते बंदा अपने गले विच एक हार पा लैंदा है। एक गल विच हार बंदा पा लैंदा है। जिवें दुनिया ते बंदियां हार बनाए ने, एक फुल चमेली दा, एक फुल गुलाब दा, एक रत्ते रंग दा, एक खट्टे रंग दा, एक चिट्टे रंग दा सोहना जिहा हार बना के आने वाले परौने दे गल विच पा दिता जांदा है। ताज़ीम दा हार, तकरीम दा हार, मुहम्मदुर रसूलुल्लाह भी एक हार है। ये जदों बंदा गल विच पा लैंदा है, फिर बंदा कमली वाले दा हो जांदा है, फिर बंदा आमिना दे दुर्रे यतीम दा हो जांदा है, फिर बंदा दीवाना परवाना कमली वाले दा हो जांदा है। जदों नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी गुलामी दा हार बंदे दे गले विच पै जाए, फिर बंदा सिर तो लग के पैड़ा तक कमली वाले दा इंज दा दीवाना बन जाए, इंज दा परवाना बन जाए। सिर तो लग के पैरां तक बंदे दे वजूद ते महबूब दा निखार नजर आवे। इश्तिहार ला के दसना न पवे मैं कमली वाले दा गुलाम हां, जलसा करा के दसना न पवे मैं कमली वाले दा गुलाम हां, वड्डे वड्डे बैनर छपवा के दसना न पवे मैं कमली वाले दा गुलाम हां। जदों हार गल विच पा लिया, फिर इंज दा गुलाम बन जा, लंघदा तू होवें लोकी वेख के कहणो वेख कमली वाले दा दीवाना जांदा पिया है। ऐ तकादा मुहम्मद रसूलुल्लाह दा कभी आपने सिख नहीं देखे? सिर ते पग पाई है, इत्थे कड़ा पाया, एडी एडी दाढ़ी रखी है, इत्थे जो मसीते इत्थे सिख आन के खलो जावे, साडा निक्का जा बच्चा भी कहेगा भी ओ सिख है। सिख नूं कदी अपना मजहब दसना पिया नहीं। वो सिर तो लग के पैरां तक अपने बाबे गुरु नानक दे रंग च रंगिया ही इंजे, दुनिया आपे ही वेख के कह देंदी है गुरु नानक दा है। वो तो सिर तो लग के पैरां तक कमली वाले दी मुहब्बत च इंज रंग जा, किसी दसना ही ना पवे, जेड़ा वेखदा जावे कहंदा जावे कमली वाले दा दीवाना जांदा पिया। इंज नबी पाक दी मोहब्बत विच जदों बंदा इस गले च हार पाए सारा कुछ होना है। आओ नबी पाक दी गुलामी दा हार गल विच पा लईए। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां, ए हार नबी पाक दी गुलामी दा जदों गले विच पै जांदा है बंदे दे, जदों बंदे दे गल विच गुलामी दा हार पैदा फायदा की हुंदा है? इहदा पहला फायदा है वे अल्लाह पाक उस बंदे नाल मोहब्बत कर लग जांदे ने। किथे लिखिया कुरान अंदर, कुल इन कुंतुम तुहिब्बूनल्लाह तुहिब्बूनल्लाह फत्तबिऊनी युहिब्बुकुमुल्लाह। दुनिया के लोगों अल्लाह नाल मोहब्बत करना चाहते हो? जी जी अल्लाह जी असीं मोहब्बत करना चाहते हैं। फरमाया मेरे नबी दी गुलामी ते इत्तिबा दा हार तुसीं पा लो, मैं तुहाडे नाल
محبت کرن لگ جاواں گا نبی پاک دی غلامی دا ہر بندے دے گل وچ پی جائے او دا دوجا فائدہ کی ہوندا ہے اللہ اس بندے دے گناہ پہ معاف کر دیندا ہے کتھے لکھیا ہے اگلے جملے وچ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ آل غرد جڑا محمد رسول اللہ والا ہار غلامی دا اپنے گلے وچ پا لیندا ہے اللہ پاک انہوں کامیابیاں دے دیندے نے ایک کتھے لکھیا ہے یہ سورہ نور وچ لکھیا ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ وَيَخْشَ اللَّهَ وَيَتَّقِ هُمُ الفائزون فائزون فائزون کملی والے دہار گل وچ پالو میں تنو کامیاب کر دیواں گا حل کرد فیصلہ پا دیا جڑا نبی پاک دی غلامی دہار گل وچ پالیندا ہے وہ جنت وچ چلا جاندا ہے آقا فرماتے نے من اتانی دخل الجنہ من اتانی دخل الجنہ اور لوگ کو میں اللہ دا نبی گرنٹی پیا دینا وا جڑا بندہ میری غلامی دا ہار گل وچ پائے گا او سیدھا جنت وچ جائے گا مجھے دا پاک نبی دے سنگ پیار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا ہاتھ نبی دے پڑائی جس بھاگے اپنی چھٹی گل اپنی گل کتھی اپنی بس پیچھے پیچھے چلنا کہ نہیں بس پیچھے پیچھے چلنا بہار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا یہ کملی والے کی اے نبی پاک اللہ زندہ اللہ اللہ جدو نبی پاک دیکھو نا میں تم دیکھا ایک نکی جی گل سمجھانا پھر گل مکانے ایک ہار نبی پاک دی غلامی دا نبی پاک دی فرما برداری تے ایک ہار نبی پاک دے کسے امتی دی غلامی دا کسے امتی دی تابعداری دا دسو خا پلا نبی دا ہار عظمت والا ہے یا نبی دے امتی دا ہار عظمت والا دسو خا پلا گال تا سمجھ گئے ہونگے کئی بندے جو سمجھنے والے سمجھ گئے میں کیا کہنا چاہتا ہوں کسی کی پگڑی اچھالنا مقصود نہیں کسی کا گریبان جھنجھوڑنا مقصود نہیں ہم سے لوگ دور جاتے ہیں یہ فلاں کی نہیں مانتا یہ فلاں کی نہیں مانتا ایندی نہیں ماندا او دی نہیں ماندا او کونے جی وہ جی بڑا وڈا ہے او کونے وہ بھی بڑا وڈا ہے بھائی جان جاگتے بڑے بڑے وڈے پھر دینے پر کملی والے تو وڈا کوئی نہیں ہو سکتا تے پھر اسی کملی والے دی غلامی دا ہار پایا ہے اے لت سکدا اے نہ لتھنا ہے سی تانوی دعوت دینے ہیں لوگو آؤ باقی ہار لا دیو عزت سب کی ہے احترام سب کا ہے قدر سب کی ہے کوئی امام ہے کوئی پیر ہے کوئی بزرگ ہے کوئی گدی نشین ہے کوئی کچھ ہے سب کی عزت سب کا احترام سب کی قدر پر گڑے بچ جڑا سونے دی غلامی دا ہار پیا ہے او لا سکدے وہ اسی نہیں لا سکتے وہ گلے چی رہے گا اللہ پاک دی بار کا اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین دن گولو بدلو کو رات ہے مکے دی دن گولو بدلو کو رات ہے مکے دی کدی جا کے میں کھو کدی جا کے میں کھو کیا بات ہے مکے دی دن گولو بدلو کو رات ہے مکے دی جیڑا بھی کو دیکھ لنگا مکہ تے مدینہ اس سے ویلے اندہ لوگ ٹھارے جاندہ سینائیں سانوں بھی دکھا دیں
مولا سانو بھی دکھا دے برسات تو مکے دی دن کولو بدلو کو رات ہے مکے دی کدی جا کے ویکھو او کدی جا کے ویکھو کیا بات ہے مکے دی دن کولو بدلو کو رات ہے مکے دی الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید یا اللہ ہم سب کے صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما اللہ ہماری کمیوں کوتاہیوں سے درگزر فرما یا اللہ ہمارے بھائی کی اس مسجد کو مدرسے کو دن دگنی رات چگنی ترقی نصیب فرما اللہ ان کے معاملین کو دنیا آخرت کی کامیابیاں نصیب فرما میرے مولا کریم اگر کسی کے والدین بیمار ہیں اللہ ان کو شفا عطا فرما جن کے والدین دنیا سے چلے گئے اللہ ان کی مغفرت فرما اللہ کو بے اولاد ہے اسے نیک نرینہ اولاد عطا فرما کوئی میری بہن بے اولاد اللہ اسے بھی نیک نرینہ اولاد عطا فرما یا اللہ جو سنا اس پر عمل کی توفیق عطا فرما اگر کوئی کمی کوتاہی رہ گئی وہ اپنی رحمت سے درگزر فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین